عزیزم، حضرت مرشد علی پاک نے نو شادیاں کیتیاں، جنہاں وچوں سرکار دے 28 بچے پیدا ہوئے، جنہاں وچ معروف تعداد ہے کہ 18 آپ دے صاحبزادے نیں۔ علی پاک دے سارے بچے ہی نور علیٰ نور نیں۔ پتر مشکل کشا علی دے ہون گے تو کتنے اعلیٰ ہون گے۔ انہاں وچ اک شادی آپ دی پہلی سیدہ فاطمۃ الزہرا نال ہوئی۔ انہاں دے وصال توں بعد دوسری شادی آپ دی خولہ بنت جعفر، ایہہ ابوبکر صدیق نے حضرت علی پاک نوں مائی صاحبہ مال غنیمت وچوں عطا فرمائی۔ جیہڑی یمامہ دے مقام تے جنگ ہوئی ہے، جنگ یمامہ، مسیلمہ کذاب دے خلاف، اس جنگ وچ ایہہ مائی صاحبہ آئے تو آپ نوں دتے گئے، جیہدے نال مولا علی نے نکاح فرمایا۔ اور اس بات نوں اس اینگل توں سوچو کہ اگر خلیفہ برحق ہووے تے اس دے ماتحت کیتی گئی جنگ وی برحق ہوندی ہے، تے اس دی سپرویژن وچ ہون والی جنگ نوں جہاد آکھیا جاندا ہے، تے جیہڑا مال جہاد وچ آوے اوہی غنیمت ہوندا ہے۔ تو غنیمت وچوں مال، عورت، غلام، لونڈی پیسے دی صورت وچ لینا جائز ہے۔ اگر خلافت صحیح نہ ہووے تو جہاد صحیح نہیں، جہاد صحیح نہ ہووے تے مال صحیح نہیں، تے اوہدا لینا صحیح نہیں۔ تے مولا علی نے اس خاتون نوں ابوبکر کولوں لے کے مہر لا دتی ہے کہ صدیق دی ہر چیز ٹھیک۔ مسئلے نوں سمجھ۔ دوسری اور تیسری شادی آپ نے ابوبکر دے فوت ہون توں بعد انہاں دی بیوی اسماء بنت عمیس نال فرمائی۔ جدوں اسی شریکہ بیان کرنے آں نا انہاں دا تے دشمنی بیان کرنے آں، اودوں اسی ایہہ بھل جانے آں کہ انہاں دا آپس وچ تعلق اور رشتہ کی ہے۔ ایہہ جیہڑی شادی میرے مرشد نے ابوبکر صدیق دی بیوہ نال کیتی ہے نا، ایہہ باغ دے رولے توں بعد کیتی ہے۔ باغ دے رولے توں بعد کیتی ہے۔ باغ دا رولا اس ویلے جیہڑا ہونا سی اوہ ہو گیا ہے، تے جنہاں نال لڑائی ہووے اوہدے رشتے نہ کرنے چاہیدے، تاکہ سانوں پتہ لگدا بھئی ایدے لڑے ہاں کہ ایدے راضی ہاں۔ سر، سمجھ آ گئی نا؟ آپ نے شادی کیتی اور انہاں دے بیٹے محمد بن ابوبکر چھوٹے سن، اوہ نال آئے، پیدا ابوبکر دے گھر ہوئے۔ جدوں نکاح مولا علی نے کیتا ہے تو گھر لے آندا ہے اور ابوبکر دے بیٹے نوں پال کے فرمایا ہے، محمد ابنی من صلب ابی بکر، یہ ابو بکر کے نطفے سے میرا بیٹا پیدا ہوا ہے۔ اب بھائی صاحب، گل the combination کرو نا۔ رسول اللہ فرماندے نیں کہ اللہ نے علی دی پشت وچوں میری اولاد پیدا کیتی ہے۔ تے علی فرماندے نیں نطفہ ابوبکر دا ہے، پتر علی دا ہویا ہے۔ جیویں نبی تے علی دا پیار ہے، ایویں علی تے ابوبکر دا پیار ہے۔ اور تیسری شادی، ایہہ چوتھی شادی، اب گل رمز والی ہے۔ چوتھی شادی حضرت علی دے بھائی حضرت عقیل نے۔ ساڈے کول بڑا رواج ہے، اک ہوندا ہے عرف، اک ہوندی ہے شریعت۔ شریعت وچ وی عرف دا لحاظ ہوندا ہے، مگر ساڈے کول مسئلہ بڑا عجیب ہے۔ شریعت وچ شادی کرن دی اجازت ہے، مگر عرف اے وی جیہڑا دوجی کر لے، کولوں لنگھے جاندے بندے آہندے نیں، ایہنے دوجی کر لئی آ۔ گل دی سمجھ آئی؟ حالانکہ اوہنے شریعت تے عمل، بھائی مینوں دسو، اور ساڈے کجھ بندے ایڈے بے وقوف نیں، اوہ آہندے نیں، ساڈے بزرگ نیں، اوہناں شادی کیتی نہیں۔ میں آکھیا، اوہ مولا علی توں وڈے بزرگ نیں؟ تہاڈے بزرگ اوہ مولا علی توں وڈے، جنہاں نو کیتیاں؟ ست شادیاں نیں امام حسین دیاں، اوہناں توں وڈا مینوں بزرگ وکھاؤ، کیہڑا درویش امام حسین توں وڈا ہے؟ گلاں ہی کوئی نہیں بھائی، چھڈو پراں۔ بندیاں نوں سُر سونہہ ہے کوئی نہ، اوہ بس انجے لگے نیں۔ ہندوانہ ذہنیت دے اثرات اجے وی ساڈے ڈی این اے وچ موجود نیں۔ کدی ایہدے اتے پھر بحث کراں گے۔ اج اگے چلاں گے اسی، کیونکہ میں تہانوں جو دسنا چاہنا اوہ ایہہ وے کہ ایہہ جیہڑی چوتھی شادی ہے، ایہہ بنو کلاب قبیلے وچ مولا علی سرکار دی ہوئی ہے۔ اور جس مائی صاحبہ نال ہوئی ہے، اوہ مائی صاحبہ اپنے قبیلے دے سردار دی بیٹی سن۔ نام اوہناں دا فاطمہ سی تے لقب سی ام البنین۔ کنیت اوہناں دی ام البنین سی۔ اوہناں نال جدوں آپ دی شادی ہوئی ہے نا، تو ایہہ شادی کروائی ہے حضرت عقیل بن ابی طالب نے، اوہناں دے بھرا۔ مولا علی نے اس شادی نوں پسند فرمایا۔ جدوں مائی ام البنین تشریف لائے تو اللہ نے مائی صاحبہ نوں مولا علی سرکار دے رشتے توں بعد، علی پاک نوں ام البنین پاک دے رشتے توں بعد اللہ نے چار پتر عطا فرمائے، عبداللہ، جعفر، عثمان اور عباس۔ آپ کی توجہ ہے؟ عثمان اور عباس۔ بھائی، میں ایہہ گل ضرور کردا رہنا کہ میاں جی نواز شریف نوں اللہ پوترا چا دیوے، اوہناں نوں آکھیے، تسی عمران خان نام رکھو، اوہناں آکھنا بغیر نام توں رہن، ہے کہ نہ؟ نہ، چلو میں انج کرنا، عمران خان صاحب نوں اللہ پتر تے دیوے تے اوہناں آکھے اساں شہباز شریف ناں رکھنا یا نواز شریف رکھنا، اوہناں فرمانا ہے، عمران خان صاحب ہوراں فرمانا ہے، بھائی، بھاجی بغیر نام توں ہی رہن دیو، میں ایہہ ناں نہیں رکھنا۔ کیوں؟ شریکاں دے ناں نہیں رکھی دے۔ اے جانے من، جنہاں نال دشمنی ہووے، اوہناں نال، جنہاں دی نفرت دل وچ ہووے، مسیتے بیٹھے ہو، دسو، اوہناں دے نام پتراں دے ناں تے رکھی دے؟ بھاویں سوہنے وی ہون، نام بھاویں سوہنے ہون۔ جیہڑا بندہ ساڈے نال لڑ کے ساڈی دکان تے قبضہ کر لے، دسو، اسی اوہدے ناں تے اپنے منڈے دا ناں رکھاں گے؟ دسو، دسو تے سہی چا۔ تے بھائیا، جے سیداں کولوں ہر شے کھوہ لئی سی تے علی نے اک پتر دا ناں ابوبکر تے اک دا ناں عثمان کیوں رکھیا ہے؟ ایہہ اس گل دی نشانی ہے بئی جیہڑیاں خبراں چلائیاں جاندیاں نا نفرت والیاں، اوہ جھوٹیاں نیں، خبر پیار والی سچی ہے۔ توجہ ہے کہ نہیں؟ اوہ سارے پتر مولا علی دے۔ اور اک گل اور رمز والی، ایہہ چاروں بھرا کربلا وچ شہید۔